میں مقرر کر دیتی کہ میرے تو کوئی ڈر آ کے غالب میرے اتنے نہیں، میں اپنی مرضی نال روزی میرے جنی میں لکھی اس کو بڑھا لے، کیوں میں ایمان ہے اس گل سے جنی روزی میں لکھی ملنی اونی، جے حلال طریقے نال جائز طریقے نال کمائے تب بھی اونی لب جانی، تو جی حرام گل پوے ناجائز طریقے تب بھی اونی لبنی، میرے نام تو حکومت بھی کوئی نہیں لگا ڈی، تو حرام طریقے اختیار کرے غلط کہ بہت ہی بتا لے تو روزی جنی میں لکھی ہے میرے تو تگڑا ہو تھوڑے میں تو انج تے نہیں ہونے لگا لبنی اونی ہے، جائز طریقہ اختیار کر تب ہی تینوں اونی پوری لبنی تو جنت کے دروازے کھلے، جے حرام طریقے وال جائے تب ہی لبنی اونی ہے جنی میں لکھی ہے تو جہنم کے دروازے انگیارے یا قانون فی بطون نارا، اور حرام روزیاں کما کے ناجائز اپنے پیٹ سے بال بچے دے پیٹ جہنم کے انگیارے پاندے ہو، اور بدبخت ہو کچھ تو سمجھو کوئی تو ہوش کرو۔ ایک گل جات طریقے نال کمائی اگو خرچ بھی کرنا ہے نا، وہ کچھ کھان تے خرچ کرنا، کچھ پین تے، کچھ پہننے اتنے، کچھ دین لین اتنے، تو جب خدا واسطے دینے ہوئے پھر ایک گل کری کہ ساریا روزیاں چارے کنے پیدا کیتیاں، وہ ایک کھجور گڈی، ایک کھجور دی گڈی تے کئی ہزاراں کھجوراں اکی دیاں بنا دیتیاں، ایک دانا گڈیا وہ 700 تو 7000 بنا دیتے، یہ برکتاں میں دیتیاں، میں ہی پیدا کیتا، اور تو تے زمین دیا انیریاں میں تو دانا سٹ آئے زمین دیا بولو انیرے فی ظلمات الارض ولا حبۃ فی ظلمات الارض، اور تو کیا انیرے ربا تیرے قرآن تو قربان ہر مال میں جن روشنی دینی، تو کیا انیرے سٹ آئے کہ میریاں بغاوتاں کہ نہ فرمانیاں تو لگ پہ انیریاں سے دانے زمین دے سٹ کے کہ زمین چ طاقت ہے، وہ میاں 6 فٹ کا جوان ہڈیاں بالکل گال کے تے مٹی در مٹی کر دے، لوہا دبو تو کچھ عرصے بعد وہ کھادا گیا، لکڑی دبو وہ کچھ عرصے بعد کھادی گئی، اور جڑی لوہے کھا چھڑے تو بس تیرا دانا روال سارا انہوں نہیں مٹی در مٹی کر سکتی۔ پر ساڈا حکم ہے اس زمین وہ جڑا سٹ گیا زمین دے اندھیریاں وچ، او زمین ہوش کری ہوش کری، وہ تو میری بغاوتاں تے نافرمانیاں تے لگ گیا مردود، تو میرے نال شرک کرن لگ پیا، پر اسا اپنا وعدہ روزی دا کیتا ہے وہ پورا کرنا، زمین اس میرے باغی دی بھی تو دانے میں انج پالنا ہے جو ماں کچھڑ چلا کے پتر کو پالتی، پھر پیدا بھی ایسا قدرت نال کیتا، کھجور دی گھڑک پیدا کیتی تے ایسا وہ بھی کلی ہو کے پیدا ہوئی، تو جے تیرا دانا باجرے دا یا جوار دا یا مکئی دا یا میاں کنک دا وہ بھی جمیا تو پہلا بولو کلا ہو کے، تو نکلی انگوری کلی ہو کے، کھجور تے پھلاں دے دستے انگوری نکلی کلی ہو کے، کیوں نے گواہی دیتی اور ہوش کری میں کلی مجھے رب نے پیدا کیتا ہی تو میں کلی اس گلے رب نے پیدا کیتا، میں گواہی دینی ہے کہ میرا پیدا کرنے والا بھی کلا ہوگا، شریک کوئی نہیں، میرے تیرے شریک بن جانے، میرے شریک بن جانے، اکی پتر دے کئی پتر بن جانے، اکی ڈالی دے کئی ڈالیاں بن جانیاں، کنک نے بوٹا مار لینا، اکی دانے دے 7 بوٹے بن جانے، تو 7 سٹے لگ جانے، میرے تیرے کئی شریک، وہ کلا ہی جنہیں پیدا کیتا اور کوئی نہیں صحیح پیدا کرنے والا، وہ واحد لا شریک ہے، وہ سدنا سوچنا کہ بدبختہ انہوں سد سوڑ برکتہ ملنی نہیں تو وہ کوئی مانگ اور کوئی نہیں سنتا سدا سوڑا تیریا۔ اللہ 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 اللہ، یہ بڑا کمائی والا طریقہ جائز ہوئے، اگو خرچ کرنا تو ہوں کدھر نہ چڑھاوے تو منتا اللہ، یہ ساریا راہ روزی دے ساریا روزیاں کنے پیدا کیتیاں، ایک ایک دانے تو 700 تو 7000 یہ کنے پیدا کیتے، کنے برکتاں دیتیاں اللہ، پھر کی کری، پھر میرے نہ چڑھاوے منتا نظر نیازاں دیگا چاول دیا میرے نہ جنہیں چاول پیدا کر کے تینوں دیتے، 21 ہزار تے سینکڑے بڑھا کے دیتے، پروٹھے دینے تو میرے نہ، گھیو دے دو تو میرے نہ، گوشت بکرا وغیرہ چھترا تو میرے نہ، پھل میرے نہ، مرنا ملنا تو میرے نہ،
دانے میرے نا دیگا میرے نا چارے راہ روزی دے ایک ماں جائز طریقے دار تے جب ویلا ہوئے نظر منت دا وہ منی میرے نا دئی میرے نا جو پیدا کرنے والا تے تیریاں چوریاں کرنے والا دینے والا تیریاں چوریاں کرنے والا 700 تے 7,000 دیکھ تیرے حوالے کرنے والا وہ نظر دیا کہ منت کدے نہ دئی بولو وہ میرے نال اپنا بدن بھی سوچ لے یہ بھی مٹی کے ذریعے تو تیرا خوبصورت دل چاننا بھی خوبصورت بنایا خدایا جہاں پادشاہی تو راست زما خدمت آید خدائی تو راست پوری آفریدی زیقت راب بہر ہائے روشن ترز آفتاب اللہ پانی دے قطرے تے مٹی دے ذریعہ تو دل چاننا سونے موتی تو پیدا کر دے اللہ اللہ پھر عقل دیتی تدبیریں دیتیاں سوچاں دیتیاں علم دیتے عقل دیتی 21 دے 7,000 بڑھا کے دیتے پھر کدے نہ جنہیں برکتہ دیتیاں تو جنہیں چیزاں پیدا کیتیاں تنوں بھی اپنے بدن وچ بھی ہونے بدل بھی تیرا مٹی دے ذریعے تے پانی برکت دے کے بنایا ساری کائنات تو سونا بنایا تے ہن کی کری اپنے بدن وچ بھی میرا شریک کوئی نہ بنائی تو چارے راہ روزی دے بھی میں پیدا کر کے تینوں دیتے برکتاں میں دتیاں انہاں وچ بھی میرا شریک کوئی نہ بنائی نہ مال وچ نہ اناج وچ اور چیزاں جو تینوں دتیاں دنیا دیا انہاں وچ میرا شریک کوئی نہ بنائی اس بدن وچ بھی جنہوں برکتاں مٹی نوں دے کے بنایا یہ بھی شریک کوئی نہ بنائی سجدے میرے رکوع میرے دھیان اس طرح کر کے میرے اگے نماز جمع کرنا سدا سونا پکارا اس بدن دے ہر جز نال پاویں اونی ہاتھ پاویں ہوے تیرا متھا تے سر پاویں ہوے باقی وجود پاویں ہوے وجود دے وچ اس بدن وچ اے زبان رکوع میرے سجدے میرے طواف میرے کر دے میری خاطر اور میری عبادت سدا سونا پکارا زبان نال کینوں مینوں ایدے وچ بھی شریک نہ بنائی کسے نبی ولی نوں آ چڑھا اگوں آیا مال تے مال وچ بھی اناج وچ بھی چڑھاوے منتا کدے یاریاں چودیاں کدے نا اللہ دے نا جہاں نے منت منن لگے اس نے تیرے ذہن وچ دوجے کسے دا دھیان بھی نہ ہوئے میرے نام صدقہ خیرات خالص میرے نام دے رہے تو پھر آخ ربا انہوں قبول کر یہ ثواب میرے ماں باپ نو یا میرے مرشد نو یا نبی پاک نے دا ثواب پوچھا ٹھیک ہے پر منت نظر کدے نا اللہ دے نام نہ بدل وچ کوئی شریک بنائی انہاں سدا سورا پکارا تے سجدے تے نہ انہاں مال دے وچ کسے نے شریک میرا بنائی وہ آئی موت ثم انکم بعد ذالک ثم انشأنا خلقا آخر فتبارك الله احسن الخالقين ثم انکم بعد ذالک لمیتون اللہ اللہ انہیں موت بھی آنی سب دے اتے فرمایا نبی ہوئے ولی ہوئے سب اتے سارے میں پیدا کیتا تینوں بھی تو نبیاں ولیاں بھی سارے انسانوں مینوں اپنی ذات دی قسم سب نوں میں پیدا کیتا لا یخلقون شیئا وهم یخلقون اور جنہاں نوں سادا سور میں نبیاں ولیاں نوں او بھی پیدائش وچ میرے محتاج انہاں نوں میں پیدا کیتا ایک ذرہ تے ایک مکھی بھی نہ پیدا کر سکتے اللہ تو موت آئی تو موت ویلے کی ہونے لگا جو نتیجہ نکلن کی لگا موت ویلے وہ تیری زندگی دو طرح ہے فالہما فجورہا و تقواہا دو طرح دی تیری زندگی جائز طریقے نال چارے راہ روزی دے کمائے انہاں چ میرا شریک نہیں بنایا انہاں چارے راہ روزی دے تے ہر شے جڑی تینوں دتی وہ نظر نیاز منت صدقہ خیرات زکات کی دے نا میرے نام کسے پیر پیغمبر دے نام کوئی نہ انہاں کی میرا شریک کوئی نہ اے بدن جڑا تینوں نے دتا عطا کیتا مٹی دے ذریعے تو بنا کے ادھر بھی شریک کوئی نہ تیرے سجدیاں وچ نہ تیرے طوافاں پھیریاں چ نہ تیرے سدا سورا پکاراں زبان وچ کوئی شریک نہ تے یہاں دوجی زندگی کی حرام دے روزیاں کمائیاں
نظر نیازاں یارویں پیروں کے پیر اور قبروں سے جا چاڑیاں اس بدل بھی شریک بنائے اور سدا سونا پکارا نبیاں ولیاں کیتیاں یہ دو قسم دیا تیریاں زندگیاں یہ پہلے نمبر والی زندگی ہے کہ اس بدل بھی میرا شریک نہیں یہ بڑھا سا ہے تو میرا قرآن سن کے میرے سونے نبی کا فرمان سن کے تو میرا قرآن سن کے اے لو کہ سچے دلوں توبہ کر گیا سچے دلوں توبہ کر گیا کہ موت آئی ہے موت تک تو پھر کسی نے میرا شریک نہ مال چ بنایا کہ نہ بدل چ بنایا نہ سدا سونا پکارا چ بنایا گل سمجھ دو کہ کوئی نہ کسی نے شریک نہ بنایا یہ اول نمبر تیری زندگی تو دوجا ہو کئیوں نے شریک بنایا کہ ناجائز کمائیاں فرمایا پہلی زندگی تیری موت آئی ان الذین اللہ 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 اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ اللہ جنہاں لوگوں نے پھر خالص منو رب منیا کار ساز مشکل کشا مالک اور مختار منو سمجھیا کہ میرے نال شرک جے کرتے سن تے توبہ کر گئے میرا قرآن سن کے میرے نبی کا فرمان سن کے توبہ سچی کر گئے پھر موت تاری اج دے دن تک موت تک شریک نہیں بنایا کفر نہیں کیتا شرک نہیں کیتا کفر نہیں کیتا اللہ اللہ آئی موت کہ ان الذین قالوا ربنا اللہ تو ایک کوئی ادا شریک نہیں اس گل تے آئے اے من لیا شرک کفر تو کیتی توبہ تے کلمہ سچا پڑھیا جھوٹا نہ پڑھیا ماپے مخالف ہو گئے تے جب ماپیاں پڑھیا تے اولاد مخالف ہو گئی بیوی پڑھیا تے خامن مخالف ہو گیا خامن صحیح اللہ دی توحید تے آئی تے او بیوی ناراض ہو گئی برا ناراض ہو گئے برادریاں ناراض ہو گئی کوئی صدر ناراض ہو گیا کوئی وزیر ناراض ہو گیا کوئی طاقت ناراض ہوگی کوئی لفظہ لانا ناراض ہو گیا ملا کے پیر بھی ناراض ہو گیا انہوں نے فتوے ٹھوکے پر انہیں پرواہ نہ کی تھی ثم استقاموا نعرہ تکبیر کسی بھی پرواہ نہ کی تھی پکا رہا مضبوط رہا وہ پہاڑ تے ٹل جائے اپنی جگہ تو پر اپنے صحیح عقیدے تو نہ ٹلیا ساری مخالفتیں سہیاں سارے غم سے سارے دکھ سے سارے ڈر سے کہ ساری مصیبت سہیاں کہ سارے فتوے جھوٹے برداشت کیتے پر رہا پکا ثم استقاموا تتنزل علیہم الملائکہ موت میں میرے فرشتے آ گئے ایسا فرشتے ہونے تے نازل کیتے تو کی کرنا ہے فرشتے اللہ اللہ تتنزل علیہم الملائکہ کی آمنے فرشتہ نے انہوں موت ہولے خوشخبری دیتی اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة من تو کار ساز حاجت روا مشکل کشا دنیا سمجھیا تے موت تو بعد اسی تیری کار سازی تے مشکل کشائی کرنی تے ککن کرنی تے کیٹی کر دینی تیریاں مشکلہ کنیاں حل کر دینیاں اللہ تخافوا ولا تحزنوا کوئی ان ڈر نہیں تنو باقی رہا کوئی غم نہ کری تو میرے فضل تیرا مدد تو مستحق گل سمجھنے پہ میری خاطر میری توحید پیچھے تو تکلیفیں اٹھائیاں توبہ کرنے تو بعد ذرہ بر شرک میرا قرآن سننے تو بعد میرے نبی کا فرمان سننے تو بعد کلمہ اپنا تو صحیح پڑھیا جھوٹا نہیں پڑھیا تو پھر پکا رہے ہو تکلیفیں برداشت کیتیاں کہ آج ایک راہ روزی دا تیرا جدو بند کیتا تے کتنے کھولے بولو دو بند کیتے تے چار اج تیرے چارے بند ہوئے تے وہ 8 دروازے جنت دے کھلے پے نہیں اللہ اللہ 8 دروازے 8 راہ روزی دے کھلے پہ اے روزیاں ختم ہو جان والیاں وہ روزی کدی بھی نہ ختم ہونے والی اے کوٹھے ٹہ جان والے وہ کوٹھے کدی نہ ٹہن والے اے تے اوکھا ہونا ہے
کسی دی زمین واتے یا اپنی واتے مقدمے کرتا پھرتا ہے اتنے تینوں اینے باغ اینا کوٹھیاں اینے اعلیٰ مقام اینا کچھ لبنا تے اینی زمین تے مربے لبنے تے اینے باغ لبنے اینیاں کوٹھیاں تے مال لبنے تو ویکھ کے حیران ہونا تو تیرے دل وچ کوئی خواہش نہ پیدا ہونی میں 1 انچ مینوں کو ہور لبے تینوں دسدا ہے اللہ پوچھنا کو ہور بھی چاہیے کوئی شے ربا تو تے اتنا کوئی دیتا دنیا دیاں ساری نعمتاں تے ساری دنیا یہ ایک پتھر دے برابر بھی یہ ایک نعمت کے برابر اللہ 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 ثم انکم بعد ذلک لمیتون گل سمجھی کو نہیں سمجھی کہ میت کنا چر رہنا روح تیرے منہ تے جنت تے روزیاں تیرا بدن تیرا اے میت دا میت خبر وچ نبی ہونا تو دی میت سلامت رہندی ہے کہ روح دی بھی جنت الفردوس سب تو اعلیٰ مقام تے گئی جنت الفردوس جنت کا ذرا حال سن لو کتوں شروع ہوتی ہے جنت قبر وچوں شروع ہوتی ہے کہ اتوں آسمانوں تو شروع ہوتی ہے وہ قرآن کی آخدا ہے کی آخدا قرآن نبی پاک معراج اتنے گئے کہ اللہ جنت دی سیر کرائی تے کتوں کتوں جنت ٹری 7 آسمانوں کے اتنے سدرۃ المنتہا انہا جنت الماوا 7 آسمانوں کے اتنے 7ویں آسمان تو وہ مڈ شروع ہوتا ہے سدرۃ المنتہا اس پیارے تے آلہ درخت کا اتوں اگوں جنت بھی شروع ہو جاتی تے کئی سٹوریاں جنت دیاں کئی منزلوں کے درجے جنت دے ایک ایک درجہ تھلے اللہ جانے ایک ایک سٹوری کنیاں کوٹھیاں کنے محل کنے باغ کنے مربے وہ تو میرا اللہ ہی جانے ایک ایک منزل وچ دوجی منزل تیجی منزل چوتھی منزل اللہ جانے کنیاں منزلہ سینکڑے ایڈیاں ایڈیاں وڈیاں لشکار جے اپنیاں تو اتوں کی شروع ہو گیا جنت الفردوس لشکاروں فی وسط الجنت جنت دے وسط مشکار تک اللہ جانے کنیاں سٹوریاں تے کنیاں منزلہ تے درجے بنائے کہ اتوں مشکاروں اگوں شروع ہویا جنت الفردوس پھر او دے درجے او دیاں سٹوریاں کتوں تاری گئیاں فوقہ عرش الرحمان او دا اتلا درجہ او دے تے عرش رحمان دا رحمان دا عرش او دے اتھے جا پہنچیاں رب دے عرش دے کولے اتنے جا تے جڑا سب تو اعلیٰ درجہ جنت دا جنت الفردوس بھی کئی درجے کوئی درجہ شہیداں واسطے کوئی درجہ صدیقاں واسطے یہ درجہ سب تو اعلیٰ جدوں تے اللہ دا عرش وہ کنا واسطے انبیاء واسطے انہوں نے اللہم الرفیق الاعلیٰ سونے نبی پاک نے وفات دے وقت تے موت دے وقت انگلی اٹھائی کہ مائی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کے بعد دوسرے صحابہ فرماندے نے این کر کے سر مبارک مائی عائشہ صدیقہ رضی اللہ دی چولی پہ آیا اک مبارک اتار کیتی ہے تے انگلی مبارک اینی اٹھائی ہے تے نال دعا کری جاندے نے اپنے اللہ کی عرض کردے نے اللہم الرفیق الاعلیٰ اللہم الرفیق الاعلیٰ ربا مینوں دنیاوی حیات نہیں چاہیے مینوں دنیاوی زندگی نہیں چاہیے ہوں کہڑی زندگی چاہیے اللہم الرفیق الاعلیٰ ہو تیرا قرب من نبیین والصدیقین اللہم الرفیق الاعلیٰ سب تو اعلیٰ رفیق سب تو اعلیٰ سنت جنت الفردوس سب تو اعلیٰ مقام مینوں دنیا دی حیات دی لوڑ نہیں ہوں وہ حیاتی دے آخرت والی تے جنت الفردوس والی نبیاں دے روح مبارک کتنے چلے جاندے اوتھے تے وجود مبارک میت وہ دفن ہوندا زمین وچ اللہ اللہ جتوں روح جتھے دی چیز سی روح اوتھے چلا گیا تے وجود جتوں کڈیا سی منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری آخر یہ گل اپنی صرف درے میں قضا ہوئی پہنچی وہیں یہ خاک جہاں کا خمیر تھا پہنچ گئی جتھے جتھوں دی مٹی لگی سی جتھے جتھے دی مٹی دے ذرے رب نے لے کے کسی انسان کو بنایا ہے
تو اوتھے جتھے دے ذرے فرمایا اوتھے ہی دفن ہونا ہے. انبیاء دے وجود دے متعلق فرمایا کی ارشاد فرمایا نبیاں دا وجود باقی وجوداں دی گارنٹی کوئی نہ. مومن ہوئے شہید ہوئے صدیق ہوئے بڑا ہوئے چھوٹا ہوئے انہوں دے وجوداں واسطے وعدہ کوئی نہ گارنٹی کوئی نہ. زمین کھا جائے نہ کھائے زیادہ دیر پہ رہن اخیر مٹی در مٹی ہو جان. نبیاں نے وجود واسطے انبیاء دی میت مبارک واسطے میتاں واسطے فرمایا اللہ زمین تے حرام کر دیتا ہے نبیاں دے وجود نو کھانا. نعرہ تکبیر توحید و سنت نشاط بخاری جنہیں وہ میت مبارک دفن کیتی انجے قیامت تک رہنی روح مبارک آلہ اوتھے رہنا انہوں مثالی وجود ملنا جنہیں شہیدان مثالی وجود ملنا انبیاء نو بھی اللہ اللہ بڑا آلہ وجود وہ روح رہنی اس وجودوں نکلیا ایک اور وجود مثالی دینا اللہ نے وہ روح مبارکہ رہنیاں کہ وہ جڑا وجود ملیا انہیں کھانا پینا جنت کے رزق انہیں رب دے سلسلے کہ وہ اندر روح نو اثر پہنچنا اتنے عیش تے آرام دی زندگی انہوں دی تے سب تو اعلیٰ حیاتی طیبہ انہوں دی. اللہ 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 وجود مبارک صحیح سلامت قیامت تک جنہیں دفن کیتا تنہیں ساڈے امام اعظم سن لو پٹھے راہ پہن والے کو خدا دا خوف کرو. ساڈے امام اعظم کی سمجھیا قرآن تو تے نبی پاک دی صحیح حدیث تو قرآن مجید تو تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحیح فرمان تو صحیح حدیث تو اس قرآن تو کی سمجھیا وہ مذہب چھوڑ لو امام اعظم دا حنفی اخوان والے ہو جی اے ایمان ہے جے حضرت امام ابو حنیفہ ساڈی اہل سنت والجماعت دے سب تو بڑے امام جی ہے ایمان ساڈا کہ انہیں جو کچھ بیان کیتا ہے ابو حنیفہ جو کچھ دسیا تو جو طریقہ دسیا وہ قرآن تے نبی دے فرمان دے مطابق ہے اصحابہ دے ارشاد کے عمل دے مطابق ہے تو پھر منو جو کچھ وہ کہندا ہے کہ آخدے نے ہو ہدایت وچ موجود مقصود وچ موجود متقدمین فقہاء وچ موجود ابو حنیفہ دی طرفوں حنفیوں دا کی مسلک ہے کی عقیدہ کہ نبی پاک دا وجود مبارک الآن لفظ لگا میں پڑھن جڑے ابو حنیفہ دی طرفوں پیش کیتے جاندے الآن کما وجیا آج بھی سینکڑوں وریاں تو بعد آج بھی نبی پاک کا وجود مبارک میت مبارک انجے تازہ دی تازہ تے سونی جن جس حالت چا صحابہ دفن کی روح مبارک کتنے پھر میت تے نہیں نہ سن دی سدا سورا پکارا میت تے نہیں نہ سن دی اسے گلے رب نے قرآن نے آخیا ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. او سدا سورا پکارا کرنے والے ہو میرے نبیوں نے دورو یا نیریو قبر دے جا کے سدا سورا پکارا نبیوں تے ولیوں نو کرنے والے ہو دورو یا نیریو قبر دے جا کے او ایک دن نہیں 10 دن نہیں 10 ورے نہیں 10 صدیاں نہیں قیامت تک او بدبختہ تنو زندگی پکارن والا میرے نبیوں نو اے سمجھ کے کہ سن نے پہ قبر وچ او میت سن دیے پئی تے او میرا کام رب کو نو کرا دے سفارشاں کو نو قرآن والیا تے آخر والیا ہم شفاعنا عند اللہ ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا. جی اسی انہوں نے کوئی خدا تے نہیں سمجھتے نہ خالق نہ مالک نہ رازق نہ مدبر کائنات دے جی وہ تے صرف کوئی اللہ ہے تے انہوں نے اسی کو خدا نہیں سمجھتے خالق مالک تے رازق نہیں سمجھتے. ساڈے او پیارے نے اللہ تعالیٰ دے نیک نے اللہ دے پیارے محبوب نہیں اسی مطالعے ہاں تے گناہگار ہاں اسی گندے تے مندے ہاں ساڈا منہ اس لائق نہیں اسی
اس پاک ذات ہستی اللہ حاکم الحاکمین نو او شہنشاہ نو اسی سدیے تے ساڈی کتے او سنے اسی مکالے تے نافرمان تے باغی اسی گناہگار گندے تے مندے او پاک ہستی او پاک لوگ نے ساڈی تے رب سنے نا انہاں دی رب موڑ دا نہیں او نیک نے اسی انہاں نو خدا نہیں سمجھدے خالق تے مالک نہیں جانتے اسی کوئی شرک نہیں کرتے اسی پکار میں سفارش کرانے لاتے ہم شفاعنا عند اللہ تے رب نے فرمایا او بدبختہ او عقل دیا انیا جیو گیا کے جدو جیندے سن دنیا سے جدو روح مبارک بچے سی نبیاں تے ولیاں دیا پاک روح بچے سن دنیا تے موجود کدو تے ٹھیک سی پیا سد سو پیا انہوں آپ جا کے انہوں کو حاضر ہو کے انہوں عرض کر جی دعا کرو کدو تے ٹھیک سی ولو انہم ظلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما اللہ اللہ جین گیا تے رب فرمایا تہاڈی خدمت چاہے نبی آ جاندے تے تہاڈے کولوں دعا کراندے تے رب تہاڈیاں دعا قبول کردا تے وفات تو بعد او کملیا ہن تے سب سور کرنا اس گلے سفارش واسطے درخواست کرنا کہ سفارش کرو میری اللہ اگے میرا کم کرا دیو میں مکالا تے میں مندا تے گندا میں تے اس لائق ہی نہیں انہوں پکارا تے تہاڈی رب موڑ دا نہیں تے جین جا بھی سفارش کراندے سا تے ہن بھی میری سفارش کرو رب اگے اللہ تعالیٰ فرمانے نے ہوں تے پیا پکار پیا سد سور سفارش واتے تے من لا یستجیب لہو الی یوم القیامہ قیامت تک سد سور یہ تیری زندگی میں لمبی کر دیا یا تو سددا سور دا قبر کول بیٹھ کے یا کھلو کے تو سددا سور دا مر جائیں تیری نسل آوے او سدے سورے او مرے پھر اگلی نسل چلدیا تیرے تو سیریاں ساریاں نسلاں انہوں سدن سورن تیرا یوم القیامہ سارے ہلاک ہو جان گے پر انہیں کوئی نہ سننا تیری فریاد کوئی نہ سننی وَمَنْ دُعَائِهِمْ غافلون سدا سورا پکارا تو بالکل بے خبر اگر تیری درخواست میرے اگے کون کرے وہ کوئی سنے تے کرے انما یستجیب الذین یسمعون اصول بیان کر دیتا وہ کملیا درخواست میرے اگے وہ کرن تیریاں عرضاں او قبول کرے تو میرے اگے درخواست کرے تیری سفارش والی قبول عرض او کرے جو سن دیتے ہوں انما یستجیب الذین یسمعون سنتے سی تے ہوتے میتانے والموتا بتنا بلکہ کوئی مولوی کھلوے گا تاکہ گا بتواتے ربا تیرے تو قربان جاؤ رب عالم الغیب خدا میرے قرآن سے کتے کتے کسے بے ایمانی کر دیئے ایسے گلے نال ہی فرمایا انما یستجیب الذین یسمعون سنگا چلے نہ کوئی تا تیری درخواست قبول کرن کہ بدبختہ والموتا والموتا او تے میتانے تے میت کی کل سنے یا بسوم اللہ اللہ او تے قیامت رو اللہ دوبارہ زندہ کرے گا ثم الیہ یرجعون پھر اللہ دے سامنے تو بھی پیش ہو جانا انہوں بھی پیش ہونا پھر تاں سنان دے کسے آج تے ابل موتا میتانے تے میت کے تو سوئے قیامت تک تیریاں نسلوں میں مک جان ہلاک ہو جان تے کسے نہ سننا والذین يدعون من دونه لا يخلقون شيئا وهم يخلقون اموات غير احياء وما يشعرون ايان يبعثون اللہ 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 لہو دعوت الحق سبحان اللہ
ایکو اللہ نو سدنا سوچنا پکارنا یہ حقی وہ سوا انہوں پکارے قیامت تک جنہ نہ سننی تیری پکار تے کملیا چوس تے باطل اتنے لگا ہوا ہے مجھے ہوش کر تب نے عقل دیتی تے تینوں قرآن سنانے والے میرا فرمان تے میرے نبی دا فرمان تیرے کول پہنچ گئے پھر بھی تینوں مت کوئی نہ آئی کہ سن ہوراں پکارے وہ باطل تے کوڑی تے سچ کنوں پکارنا لہو لہو دعوت الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لهم بشیء جنہوں سدا سونا انہوں دا تے حالی وہ تے نہ سن دے تے نہ تیری درخواست قبول کرنی تے تیرا کیا حال ہے سدا سونا کرنے والے اللہ کباسط کفیہ الی الماء تو تلیا جی کوئی تیرے آیا ڈاڈا تیرے وچوں تواڈے وچوں کوئی ڈاڈا تیرے آیا سخت تیرے آیا ڈگ پیا تیرے نال پانی دے کنڈے تے دریا دے کنڈے تے یا گھڑے کول یا نلکے کول کسے پانی کول ڈاڈی تیرے تے ڈگ پیا اٹھن نہیں ہوندا تے تلیاں اڈیاں سو او پانی خدا دا تیرے نال میں مر چلیا خدا دا واسطہ ہی او پانی میرے منہ چ پاؤ رب فرماندے نے او کملا مر تو جائے گا واسطے پا پا کے پانی اگے تو ماں ہوا بے بالغ ہے وہ ایک قطرہ بھی نہ جانا منہ وچ اخیروں میں مر جانا اس کملے میں تے پانی کے واسطے پا پا کے تے پانی منہ چ کوتے تیرے ایک پاسے قطرہ بھی نہ جانا تے کیوں ایڈے کے واسطے اس پائے پانی اگے تے کیوں نہ دے منہ پیا بولو یہ سوریا جہی پانی سوریا نہیں تے منہ کدھر جائے اسی طرح حال ہی تیرا قیامت تک کھپ جا تے نسنا من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون جدو اے اج میں پیاخنوں ويوم القيامة يكفرون بشرككم جو صاحب اخیر فرمایا وَإِذَا حُشِرَ النَّاسُ كَانُوا لَهُمْ أَعْدَاءً وَكَانُوا بِعِبَادَتِهِمْ كَافِرِينَ یعنی یکفرون بشرککم ولا ينبئک مثل خبیر اور میرے جہاں خبردار کوئی نہیں ہوں موت تو بعد وہ برزخ دا جہان اے دنیا دا جہان اس تو پہلے عالم ارواح دا جہان وہ بھی سارا علم میں جاندا دنیا دا بھی سارا میں جاندا اتنے تے چل تو جینا کچھ تنوں بھی تو بھی کچھ انہاں کنا نال اکھاں نال شے کائی تک لینا کوئی علم حاصل کر لینا تے وہ موت تو بعد وہ دا تنوں کوئی نہ علم وہ میں دسنا پیا میں جاننا میں ہی پیدا کرنا اس جہان وہ ذرے ذرے دا علم میں جاننا کہ میں خبردار ولا ينبئک مثل خبیر میرے جا خبردار بھی کوئی نہیں ہو کہ خبر بھی ہوگی سچی اطلاع ہوگی سچی جنہوں آپ کو پتا ہوئے میرے جا پتے والا کوئی نہیں ہو کہ میں تینوں پتا دینا خبر دینا وہ قیامت تک پکار جو رخصت ہو گئے وہ کوئی نہیں سن دے کہ جی آج میری نہیں ماندا میں تیرا خالق تے مالک تیری شاہ رکھ تو نیڑے جی آج میری نہیں ماندا کہ کل قیامت نو انہاں سارے نبیاں نے کھلو کے انکار کرنا بہت نہیں نبی سارے کی آکھن گے امتہ سامنے نے ملہ تے پیر جڑے جنہیں روایتاں کوڑیاں کر کے قرآن دے مقابلے تے نبیاں پاکاں دے متھے لایا اللہ دے پیارے نبیاں دے متھے لائیاں کوڑیاں روایتاں تے کوڑیاں حکایتاں اس دن کی ہوئے گا نتیجہ سنیا امتحان نتیجہ انہاں سارے کھلو کے صفائی دینی اپنی تے رب نے موقع دینا انہوں نے میرے نبیوں دو اپنی صفائی انہاں کوڑیاں روایتاں تواڈے تے کر کے لائیاں جی نبی پاک آخ گئے ہوئے نے مینوں سدیو سوریو قبر کو آ کے تے میں سناں گا اوتھے پڑھیو میں سناں گا اے نبی دے متھے میرے نبی پیارے محمد رسول اللہ اے عیسیٰ علیہ السلام اے ابراہیم اے فلاں سارے انبیاء دی صف کھلوتی ہوئی ہے تے سامنے امتاں نے ملا پیر تے پوپ تے پادری عیسائیاں تے ہندوؤں دے گرو تے منت ساری امتاں
ایک تو ما قلت لهم الا ما امرتنی به ربا جڑا کوڑ انہاں ساڈے ذمہ لایا کہ اسی سناں گے ساری قبر تے آ کے کچھ پڑھے گا تے سناں گے سدے سوڑے گا تے سناں گے تے تیری سد سوڑ پکار تیری سفارش اگی رب کو کرا دیاں گے ربا کوڑے اسا نہیں انہاں نو آکھیا انہاں آپ ہی کوڑیاں روایتاں کر کے ساڈے متھے لائیاں تیرا قرآن گواہ سی تیرا کلام گواہ سی اے کوڑے نے پر ربا اج اسی بھی گواہی دینے ہاں اساں کوڑ نہیں آکھیا ساڈا کی حال سی فکفا باللہ اللہ اللہ ایک باری درود شریف پڑھو حضرات اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد سن لو نبیوں کا اعلان بچے ساڈے امام الانبیاء خاتم النبیین آخو سب اتنے اللہ دے صلاۃ و سلام ہو کی آخر میں فکفا باللہ شہیدا بیننا و بینکم سامنے نا امتاں تے امتاں دے ملا پیر تے پوپ پادری فکفا باللہ شہیدا بیننا و بینکم او لوکو او امتو او ملا تے پیرو او اللہ تعالی گواہ ساڈے تواڈے درمیان کافی ہے وہ گواہی کسی دی نہ چنگی تو نہ کوئی اعلیٰ گواہی ایو شاہد اکبر و شہادت من اللہ وہ گواہی نالوں وڈی گواہی بھی کسی دی نہ وہ نالوں سچی گواہی بھی کسی دی نہ انہوں گواہ کر کے شہادت وانا قسم تو وہ قسم کھا کے سانو اپنے اللہ پاک دی خالق تے مالک دی اس ذات حق دی قسم کھا کے تو انہوں گواہ پیش کر کے کی آخنے ان قلنا عن عبادتکم لغافلین وہ تہاڈی ساری پوجا پاٹ تو اسی تے بالکل تحقیق تے بے شک یہ شک ہی کوئی نہیں تہاڈی ساری پوجا پاٹ تو اسی تے بالکل بے خبر سانو تے کوئی پتہ نہیں کون آیا تے کون گیا کنے سجدے کیتے تے نہیں کیتے کنے چڑھاوے چاڑے تے نہیں چاڑے کنے پھیرے لائے قبر ساڈی دے آلے دوالے تے کنے نہیں لائے کس نے دیے بالے تے نہیں بالے کنے اچھار تے غلاف چاڑے تے نہیں چاڑے تے کنے سدیا سوریا پکاریا تے نہیں پکاریا سانو تے خدا دی قسم ہے وہی گواہ پیش کرنے سانو تے پتہ ہی کوئی نہیں وہ کملیا قیامت نو سارے انبیاء انکار کرنا تے اج میں تینوں دسنا پیا انہاں دا انکار بھی تے اپنے ولوں بھی کہنا میرے جا خبردار کوئی نہیں جڑا اگلے جہان دی بھی خبر پیا دیندا ہے تے عالم برزخ دی خبر دیندا ہے میرے جا خبردار کوئی نہیں تے میرے جا سچا کوئی نہیں ومن اصدق من اللہ حدیثا میری گل نال کیڑی سچی تے کملیا میں تیرا خالق تے مالک ذریعہ تو ترقی دے کے تو دو چانداں تینوں سونا بنایا تے 4 روزی دے کھولے او بدبختا مینوں نہیں سچا جاندا تے ملا پیر تینوں کہندا وہ سنتے ہیں تو انہوں نے مگر بھج پینا اور کوئی کتاب لکھتا کوئی وہ مگر بھج پینا تو چھڑ دیتا ہے میرا قرآن تو میرے نبی دا فرمان تو پھر اج موت تیری آئی تو او جہنم دے دروازے کھلے پہ جی من لینا قرآن تو میرے نبی دا فرمان تو 4 راہ بند کیتا تو 8 راہ جنت دے کھلے پہ نہیں منیا تو او جہنم دے دروازے کھلے پہ کرنا سودا جڑا کرنا موت دے ویلے پاویں جنت دی تیاری تے پاویں جنت دی تیاری رب دی بخشش تے رحمت دی تیاری اور نبی دی شفاعت دی تیاری تے قرآن دی شفاعت سونے نبی کی اعلان کیتا فرمایا جنہیں قرآن نو مان لیا جنہیں قرآن نو قبول کیتا کفر تے شرک تو توبہ کر گیا بالکل بغاوتاں تو نافرمانیاں تو توبہ کر گیا تے قرآن تے نبی دی آنکھیں لگا تے من لیا دل و جان نال پھر پاویں کوئی مخالفتاں ہوئیاں پرواہ نہ انہیں کیتی اللہ اللہ نبی پاک فرمایا جنت دے 8 دروازے بھی کھلے میری شفاعت بھی وہ دے واتے تے پھور چڑی میں نہ فرمایا رب دے اس قرآن نے
لوگوں رب دے اس قرآن نے سونے نبی نے کرنی شفاعت تے نبی فرمایا اے قرآن دیا سورتاں سورت بقرہ تے آل عمران تے باقی سورتاں رب اگے کھلو جان گیاں ربا اس بندے نے مینوں مان لیا تے توبہ سچی کر لئی ربا مینوں مان لیا میں تیرا کلام میں سفارش کرنا باقی غلطیاں بھی معاف کر گل کو سمجھ گئے کوئی نہیں لوڑ ہے نبی دی شفاعت دی تے اس قرآن دی شفاعت دی تو فرمایا جے نہیں تو قیامت نو تریائے ہوئے ڈانڈے تریائے منہ سکے ہوئے زبانہ ہوٹ سکے منہ لٹھے ہوئے بہت برے حال ٹولیاں دے ٹولے میری امت دے فرشتے پڑھ کے لیاؤں گے مینوں آخر گے تیری امت دے ٹولے میں کہوں گا لیاؤ انہوں میں حوض کوثر تے ہوں گا موجود میرے کوثر اتنے حوض کوثر اتنے جام میرے ہاتھ لیاؤ انہوں میرے کول میں انہوں اجازت دیا جام پڑھ پڑھ کے میں انہوں پلاؤں وہ آخر گے نا رب والوں بھی آنے گا آوازہ کہ فرشتہ بھی کہنا کہ رب نے بھی فرمانا انکا لا تدری ما حدثوا بعدک میرے نبی تینوں نہیں پتا انہیں مدینے سے رہ کے تیرے نیڑے رہ کے تیری موت تو بعد یا دور رہ کے تیرے دین سے رکھنا اندازیاں کیتیاں شرک تے بدعت کیتی اچھا میں مارا کھا کے دکھ اٹھا کے لہو آ کے بیٹی میری نو نیزے بجے ترے بڑے قیداں کٹیاں 9 بڑے جنگ کیتا ایڈی دکھیا زندگی عجیب زندگی مصیبتاں دی زندگی ماراں دی زندگی ظلم سہن دی زندگی جنگ کرنے دی زندگی 22 بڑے میں اٹھائی تے دین مکمل قرآن انہاں تاڑی پہنچایا تے موت والے بھی وصیت کیتی قرآن نو نہ چھڈیو بے ایمان نہ بن جائیو قرآن چھڈ کے گمراہی سے پہ جائیو ہوش کریو تے انہاں بدبختاں تے میرے دین وچ شرک پیدا کیتا تے بدعت تے اخوایا مسلمان تے میرا امتی ربا میں نہ شفاعت کرنا نہ تیرے قرآن پڑھنی جب تیرے قرآن کی شفاعت پڑھنی تو میں کیوں پڑھا سوکن لمن غیر آبادی چکھے لے جاؤ جہنم چنانو میں اور امتی دی کوئی نہ شفاعت کرتا نہ کوثر دا پانی میرے کوثر کے حوض کوثر دا نہ میں جام پلاندا نہ میں انہاں دی شفاعت کرتا کیوں بھائی کیڑا سودا کرنا ہے مولویوں تے پیرو اللہ اللہ نبی دی شفاعت دا تے قرآن دی شفاعت والا تے جنت تے حوض کوثر والا اے سودا کرنا یا جہنم والا تے اتنے پاک بدلاں وچ پاک پی جائے سڑ کے پاک پلاؤ وہ کوثر پینا ہے کہ پاک پینی ہے کوثر پینا ہے کہ وہ پھول دا درخت کھانا ہے خدا دی لعنت تے پھٹکار لینی ہے یا جنت دیاں انہار لینیاں نے 4 نواں دودھ دی نہر وگدی پانی دی نہر وگدی او شراب طہور اے لعنتی شراب نہ اے گندی نہ اے لعنت والی نجس شراب نہ شرابن طہورا او دی نہر تے دودھ دی نہر شہد دی نہر 4 نہراں او سودا کرنا ہی یا کوئی دوجے پاسے ٹر گئی کوئی موتر پینے نہیں کی کرنا ہی اللہ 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 کی عقیدہ رکھ رہی انبیاء دے وجود مبارک جس دن انہوں دی موت آئی جنہیں اس ویلے وجود مبارک اور آخری گل مکن لگی جے ذرا دھیان نال لکھ لئیو انبیاء دے وجود مبارک اے کوڑ تینا ساڑے متھے لانے نے ربا پر سانو توفیق نہ گئی کوڑے الزام اسی انہوں دے متھے لائیے اصل تے رب دا قرآن پیش کرنا تے سونے نبی دی صحیح حدیث کوڑیاں روایتاں نا جنہاں قرآن دے بھی خلاف ہون تے نبی دے بھی خلاف ہون او نا اللہ اللہ کی فرمایا وجود مبارک نبیاں دا جنہیں جس دن انہاں دا روح مبارک کھچیا او جنت الفردوس مائی فاطمہ الزہرا کی اعلان کر دیا نے مائی فاطمہ الزہرا کیوں بھائی وہ بھی وابن سی کی خیال ہے وہ بھی جمعیت اشاعت التوحید تھے جب ممبر سننا کی اعلان کیتا انہاں مائی صاحب نے نبی پاک دی صاحبزادی نے حضرت عائشہ صدیقہ نے وہ کتھے گئی روح پاک نبی دی یا بتاؤ تیرا جبریل نہ جنت الفردوس مالا میرے باپ کی روح مبارک کا ٹھکانہ جنت الفردوس ہو گیا کہ مائی عائشہ صدیقہ فرماندے
جس وقت میری چولی سر سی روح مبارک نکل کے جنت الفردوس گئی تو مینو خوشبو جلے روح نکلی بدل وچوں انج آئی فرماندے نے مینو خدا دی قسم میں انبر تے کستوری دی کدی ایڈی خوشبو نہیں پائی جڑی روح مبارک دی خوشبو آئی جنہیں بدل مبارک چوں نکلیا تے پیچھے میت مبارک جس وقت روح مبارک نکلی میت سی نا ترو تازہ میت بالکل ترو تازہ لو بھی نہیں نظریا اج بھی انجو ترو تازہ میت نعرہ تکبیر توحید و سنت شاہ صاحب بخاری اے بخیر نال کی لاندے نے کوڑ ساڈے متھے جڑے کوڑ جوڑ کے نبی دے متھے لا لیا وجود وچ پرت کے روح پا دیتی رب نے کوئی گھر لئی گل نہ قرآن تے نہ حدیث پرت کے بچ روح پائیے بچ قبر دے وہ جیندے نے جویں دنیا دی حیاتی سی انجے دی حیاتی قبر وچ کہ وہ بریلیاں دے وڈکے نے انہیں اتوں تک لکھیا نبی پاک دیاں بیویاں بھی قبر پیش کیتیاں جاندیاں نے وہ بھی انجے جیندیاں نے وہ پیش کیتیاں جاندے نے آپ انہاں نال شاباشی فرماندے اللہ دی لعنت تے پھٹکار اے وجہ کیتیاں ہوتے بریلیاں دے وڈکے یہ لکھیا کہ اے کچھ فرماندے روح پرت کے بیچ سن دے سب کچھ رب دا قرآن کی آکھے قیامت تک نہیں سن دے میت مبارک اچھا وہ تو حدیث سیرت سے ہی میت محفوظ ہے نبیوں دی باقی دی تے گارنٹی نہیں جنہ چ رہے نہ رہے تو رب دے قرآن تو بھی سن لو نبی دا واقعہ تو میں ختم کراں میں بھی تھک تے رہا پر میں کہنا گل ہوں اخیر کنارے اتنے پوری پہنچ جائے یہ شرک دے سمندر تو نکلو اللہ دی خالص توحید اتنے سونے نبی دی صحیح رسالت اتنے صحیح قرآن دے نور اتنے قائم ہو جاؤ اللہ اللہ یا اللہ میرا بھی تے سارے کلمہ پڑھنے والوں دا سانو کو ویر نہیں کسے نال نہ جھوٹے الزام لانے ساڈے تو لاندے نے جی یہ آخدے نے اشاعت توحید والے عنایت اللہ کہندے تے دے ساتھی او جی مر کے مٹی ہو گئے نبی مٹی در مٹی خاک ڈل گئی پتھر ہو گئے انا للہ و انا الیہ راجعون لعنت خدا دی پوچھا اللہ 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 دا پاک پیغمبر جاندے نے پہ کدے ایک بستی اجڑی شہر ایک اجڑیا وہ شوہر اجڑیا وہ شہر اجڑیا دیکھ کے تے افسوس کیتا جنگل چ جاندے نے پہ اوتھے جنگل وچ ہی اللہ نے موت دے دیتی کنا چر فاماتہ اللہ مئات عام تو 100 سال اللہ نے موت دے دیتی روح مبارک اپنے پیارے پیغمبر دی کھچ لئی اللہ تو نبی بڑی شان والا نبی جنہوں یہودیوں نے خدا دا پتر بنا کر دیا اللہ اللہ فاماتہ اللہ مئات عام 100 سال تک 100 سال تک روح مبارک کٹ کے ادھر اتنے اعلی مقام تے میت مبارک اتنے پئی رہی 100 سال تک حدیث وچ بھی نبی دے میت مبارک تارو تازہ رہندی تو کوئی چیز نہیں چھیڑدی ادا لو بھی ڈنگا نہیں ہوندا انجے جس دن کڈی روح اس نبی دی اللہ دے پیارے نبی دی روح رب نے کڈی تے اسی طرح جس دن روح کڈی جس ویلے انجے ترو تازہ میت جنگل چ رہی او جنگل وچ سپ بھی تے اٹھوے بھی تے درندے بھی بگیار بھی شیر بھی چیتے بھی تے رچ بھی انہاں بھی ذرہ بر نہیں چھیڑیا نیڑے نہیں ٹوکے تے نہ زمین نے وجود مبارک نو نہ زمین نے چھیڑیا نہ کسے جان والی شے نے چھیڑیا تو پھر 100 سال وچ کوئی بادشاہ بھی ہوئیاں کہ کوئی نہ کوئی این بھی لتھی تے برفاں بھی پئیاں کہ کوئی نہ وہ کوئی دھپاں بھی ڈاڑیاں پئیاں کہ کوئی نہ سردیاں بھی ڈاڑیاں پئیاں کہ کوئی نہ وہ دن تے رات بدلے سردیاں تے گرمیاں بدلیاں تے اینا تے بارش برسے تے برفاں وسیاں تے کڑکاں بجلی دیاں تے گرجاں بدل دیاں تو 100 سال وچ ہوئیاں کہ کوئی نہ ہوئیاں ہر سال وچ 2 واری تے بدل گجدے نے نا ہر سال 2 واری موسم تے آندا ہی ہے نا بدلاں دا موسم 2 واری تے ضرور آندا ہے نا اگے پیچھے کدے اچانک آ جائے وہ وکری نہیں تے سال 2 واری تے ہے نا او پو ماں دیاں چڑیاں تے ساون پادے دیاں ساون دیاں چڑیاں ٹھیک ہے
تے بدل گجدے نے بجلیاں کڑکدیاں نے تے پاویں کنا چونگنا دے لو تد بھی آواز بجلی دی تے بدل دی آمدی ہے 100 سال تک میت مبارک پئی رہی کہ اللہ تعالیٰ فرماندے نے ایک جو اس حدیث دی تصدیق ہو گئی نبی کا فرمان سچا ہے نبی دے وجود میں کوئی چیز نہیں چھیڑتی انجے طرح تازہ رہتی ہے میت مبارک جی میں وہ فوت ہوا سی جس دن اچھا جی الآن کما وضع اٹھایا 100 سال تو بعد 100 سال تو بعد پھر زندہ کیتا فرمایا سننا باسا 100 سال تو بعد پھر زندہ کیتا تے اللہ پوچھیا سنا کنا چر پی رہے ہو کنا چر پی رہے ہو اتنے اور لوگوں ایک گل دسو مینو اللہ نو کی لوڑ پئی سی پوچھن دی بولو تو صحیح وہ کوئی لوڑ ایسی پوچھن دی رب نو سارا کچھ کرنے کی کوئی لوڑ وہ کوئی فائدہ وہ کیوں کیتا ساڈیاں کھوپڑیاں سیدھیاں کرنے واسطے جنہاں دیا ڈنگیاں کھوپڑیاں ہوئی نے ملا کی تے پیر کی تے اور میں تے تسی کی جنہاں دیا کھوپڑیاں ڈنگیاں آخر نے نبی ولی سوندے نے قبراں وچ انہاں دیا کھوپڑیاں سیدھیاں کرنیاں نے اور رب نو کہڑی لوڑ پئی ہے پوچھن دی ساڈے واسطے پوچھیا پوچھیا اللہ تعالیٰ نے وہ یہودی جو سوچے کہندے سن یہودی کہندے سن نا کہ نبی ولی سننے نے قبراں وچ سنتے نے نبی یہ انہاں دا شرک والا عقیدہ انہاں دا سی تے اسی انہاں کو سفارشاں کرانے ہاں جو مکے دے مشرکاں دا عقیدہ تے یہودیاں دا عقیدہ یہ سنتے نے تے رب 100 سال موت دتی رکھی تے اٹھایا تے پوچھیا یہودیاں کھوپڑی تاری سیدھی ہوے تے تواڈے مولویاں پیراں دی بھی جنہاں تانوں پٹھے راہ اپنے پیٹ واسطے لایا تے اپنی جھوٹھی عزت واسطے لایا اپنی فرقہ بندی تے ترے بازی واسطے تانوں پٹھے راہ نبی سنتے نے قبر دے کول جاؤ تو سنتے نے فریاداں سنتے نے صلات کلام سنتے نے اللہ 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 جنہوں نے آیا پٹھے راہ انہوں نے رب نے ان سمجھانا ہے وہ یہودیاں دے ملوں تے پیرو تے یہودیوں ہوش کرو 100 سال بعد اٹھایا تواڈے پیغمبر دو جنہوں میرا پتر بنا کے دیا جے ایڈا شان ہوگا اپنے انہوں ودایا تو بے ایمان بنے ہو تو دوجی بے ایمانی کہندے ہو وہ سن گئے نے 100 سال بعد اٹھایا تو پوچھے اللہ تعالیٰ نے کیوں بھائی کتنا چر میرے نبی کہہ رہے ہو یا اللہ گزر کنی گئی پوری صدی 100 سال تے نبی ابو کی عرض کرتے ہیں لبست یومن ایک دیہڑ او بعض یوم یا دیہڑ تو وہ بھی شک کے شاید کوئی دیہڑ کا کچھ حصہ یقین کوئی نہیں دیہڑ یا دیہڑ کا کچھ حصہ اللہ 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 تعالیٰ فرمایا نہیں تمہیں پتہ ہی نہیں لگا بل لبستہ میاتا آمن تو 100 سال میت پیارے ہیں 100 سال پیارے ہیں تو میں 100 سال بعد پڑھ کے تمہیں زندہ کیتا ہے وہ لوگوں نبی نو اپنا پتہ لگا تو میں کنا چل رہا وما یشعرون ایان یبعثون اللہ اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون لگا اپنا پتہ اچھا جی کہ اتنے میسی دفن تو نہیں ہوئی بجلی دیا کڑکاں ہوئی 100 سال میں ہر سال 2 باری بدل گجے بجلی دیا کڑکاں تے میت دفن بھی نہیں اتنے کئی ہے زمین پہ وہ سنیا بدل کا گجڑا سنیا بجلی دیا کڑکاں سنیا کچھ بھی نہ وہ بدل کا گجڑا تے کڑکا کنا چ انگنا تن لو تو روح تن لو تے تد بھی سنی جائے وہ نبی دا وجود قبر چ دفن بھی نہیں اتنے تے بجلی دیا کڑکاں 100 سال کدی نہ کڑک سنی تے تواڈیاں سداں سوراں قبر دے تھلے سن لیندے نے کیوں بے ایمان بندے جان بوجھ کے وہ یہودیوں کو جو ہوش کرو یہودیوں کیوں بے ایمان بنتے ہو یہودیوں کے ملا تے پیرو کیوں بے ایمان بنتے ہو تے کیوں شرک کرتے ہو کڑکاں تے گجن تے سنیا کوئی نہ اتنے میت مبارک پئی ہے تے اپنا پتہ کوئی نہ لگا کنا چر تے تواڈیاں خبراں تے تانوں سیاندے نے اگر جو سیان لیندے نے جنا آیا کہ جنانی آئی ہے چڑا بیٹھا کہ چڑی بیٹھی ہے تماشے تک کوئی نہ اچھا جی ثم انکم بعد ذالک
لمیتون تے کنا چر میت رہنی ہے انما یستجیب الذین یسمعون والموتى یبعثهم اللہ ثم الیہ یرجعون قیامت میں زندہ کرنا تے تا میتاں سننا اتنے بھی کی فرمائی جی میں آیت پڑھی سی ثم انکم بعد ذالک لمیتون تو میت کنا چلنا ہے تو سارے نبیاں تھی ولیاں بھی عیسیٰ علیہ السلام کی آخر نے والسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا کنا چر میں مردہ رہنا ہے عیسیٰ علیہ السلام کہتے ہیں جب موت میری آوے گی جب میری موت اللہ دے گا مینو تو کنا چر میت میری رہنی یوم ابعث حیا او قیامت جب دوبارہ میں دوبارہ زندہ کر کے اٹھایا جائے گا یہ حضرت زکریا کے بیٹے صاحبزادے حضرت یحییٰ علیہ السلام وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا وہ اتنے گل فرمائی جہی میں آج تلاوت کی سی 18ویں پارے دی میں 18واں پارا نکلیا ہے یہ کلمہ پڑھنے والے دی قسمت آیتاں نے تو نور نور ہے سارا قرآن جتوں سنا روشنی ہے تو کی فرمایا سارا نے کی کرنا ثم انکم بعد ذالک لمیتون تو کنا چر میت رہنا سارا ثم انکم یوم القیامت تبعثون قیامت نو پرت کے تانوں میں سارا نو زندہ کرنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین رات دا اعلان کر لو رات دا اعلان کر لو عابدا عامرا عالما كاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل القائنات مسعودا ومحبوبا دليلا كميلا أذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل